السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے۔ جو جو وی بھین بھائی پریشان، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے، اللہ تعالیٰ ساڈی پریشانی دور کرے۔ جو بیمار، اللہ پاک تندرست صحت لمی زندگی دیوے۔ جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ ایسے نیک تہاڈے ویڈیو دا آغاز کردے ہاں جی۔ مکان کر رہے ہاں خالی، جیویں تہانوں دسیا سی کہ مکان دی حالت بہت زیادہ خراب ہے اور سانوں عین ٹائم خالی کرنا پیا ہے۔ بہت زیادہ بنی پریشانی اور تہانوں وی دساں گی کہ کیوں اسی عین ٹائم مکان خالی کردے پئے ہاں۔ دنیا داری ہے جی، اور اچھے لوگ وی نیں دنیا دے، برے لوگ وی نیں۔ تے کرائے دار دی کوئی زندگی نہیں ہے، کرائے دار دی بالکل زندگی نہیں ہے کوئی، یقین کرو۔ بہت مشکل اسی وقت گزاردے ہاں، لیکن فیر وی نا نہیں لوگ جین دیندے۔ تے ایہو کہواں گے بس، اللہ پاک سب نوں خوش رکھے۔ اسی کچھ نہیں کہہ سکدے، کچھ نہیں کہہ سکدے۔ اگر کوئی ساڈے نال غلط وی کرے گا تے اوہ وی اللہ ہی دیکھ رہیا وا، اللہ ہی وارث ہے جی۔ کرائے دار دی کوئی زندگی نہیں ہے۔ کی کہندے ہوندے کہ بس لوگ نا نہیں جین دیندے، اوہ تنگ کردے نیں۔ بس اللہ پاک اوہناں دا وی بھلا کرے۔ اللہ پاک سب واسطے دعا ہی کر سکدے، اسی کچھ نہیں کہہ سکدے۔ اور جو وی ساڈے نال ہوندا ہے نا، اوہ میرا اللہ ہی بہتر کرے گا تے اللہ ہی جاندا ہے۔ اللہ کڈھیا ہے، پیٹی رکھن گئے نیں باہر ریڑھے تے، ہن سامان لے کے جان گے پیٹی دا۔ اور جی سامان کڈھ رہے آں باہر، مکان خالی کر دے رہے آں پیٹی دا سامان۔ پرلی سائیڈ رکھ دے۔ اور جی سامان چک کے اسی لے آئے ہاں اور رکھیا وا کسے دے گھر، اجے کسے دی منت ترلا کیتی آ۔ تہانوں دسیا نا کہ سانوں عین ٹائم مکان خالی کرنا پیا، بہت زیادہ پریشانی پے گئی سی۔ تے اوہ وی تہانوں ضرور دساں گے انشاءاللہ کہ اجے مکان نہیں سانوں ملیا۔ مکان ملے گا، اور مکان وی ایڈے آسانی نال نہیں ملدے، بہت مشکل ملدے نیں۔ تے ظاہر ہے منیر، پاپا آواز دے رہے، باہر گل سن لیا۔ تے باہر دیکھدے آں کوئی، اور فیر ایہناں دے کرائے وی، ایڈوانس وی آ رہے نیں۔ ایہہ وی بڑی اوہناں دی مہربانی جنہاں دے گھر سامان رکھیا سی، اوہناں سانوں جگہ دتی ہے کہ چلو سامان رکھ لو تسی، کچھ دن واسطے تسی وی رہ سکدے ہو۔ تے سوچدے آں وی 4-5 دن رہنا بڑی حد ہے، کیونکہ اوہناں نے اپنے گھر دا مکان ہے تے اوہناں نے اس واسطے تھوڑی جگہ دتی ہے۔ باقی کہ سامان چکنا ہے، فیر اسی مکان لبھدے آں، اگے دیکھدے آں۔ تے بس گھروں بے گھر ہوئے آں جی۔ مکان چھوڑدے آں نا، تہانوں پتہ کہ بڑی پریشانی ہوندی، بہت ہی زیادہ۔ بس اللہ پاک دور کرے جی، مشکل ٹائم آ جاندے نیں۔ کہندے نا، پہلے دکھ فیر سکھ، تے کوئی گل نہیں، دکھ آ کے رب سکھ وی دیندا ہے۔ تے وقتی طور تے ہوندی ہے پریشانی، بہت زیادہ ہوندی ہے۔ بس اللہ اگے بس دعا ہی کردے آں کہ اللہ اپنا دے دے۔ اسی دھکے کھا کھا کے نا ساڈی بس ہو گئی ہے۔ سامان چکدے نیں، بہت چیزاں ٹٹ جاندیاں، برتن ٹٹ جاندے نیں، شیشے دے ہو گئے، دوسرے چیزاں خراب ہو جاندیاں نیں، بہت مشکل ہو جاندی ہے۔ بس فیر شکر ہی کر سکدے اللہ پاک دا۔ بس جی سامان سمون سمیٹ دئیے، فیر بیٹھدے آں جی، کیونکہ ایہہ کم ضروری ہے نا پہلے۔